من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. اچھی آقو سبحان اللہ. اللہ فرمائے دے ایمان ہی میں ہوئے جی میں بولو تصدیق بیٹھا دسے نا میرٹ بیٹھا دسے نا. ہن میرٹ کیڑی چیز پسند ہے یہ رب کو ذرا غور میری طرف کری. حبیب نجاری میں جھونپڑی وچوں لکھتے ہی میں کپڑا کرتا ٹاکیاں لگیاں ہوئے غریب جیاں بندہ آ گئے آر کر کے آکھن لگے او میری قوم دے لوگو. ہن قوم پوری کو مخاطب ہے اندے چودھری کھڑن نواب ہیں سردار ہیں وڈیرے ہیں. انہیں دے سامنے کوئی عام قوم والا بندہ علاوے تے انہیں دی گستاخی تے توہین ہے. سارے کو مخاطب کر کے میں آتا ہے پہلی وجہ ہے جڑی رب کو پسند آئی ہے اور یہ پہلی وجہ ہے جڑی ایمان دی وجہ تو آئی ہے. کیڑی؟ اے پہلے غریبا جھونپڑے پیارا ہندا تے سستی تے بزدلی بھی پاتی ویندی آئی ہے. ایمان اندہ گئے تے دلیری تے بہادری مل دی گئی ہے. قوم دے سامنے کھڑ کے رب دی توحید تے رسولیں دی حمایت کرنا کوئی سوکھا ہے؟ کیا خیال ہے؟ اپنی قوم دے سامنے کھڑا ہویا ہے. میری قوم دے لوگوں انہاں رب دے بھیجوے رسولہ دی پیروی کر گنو. اے توالے کے اجر تے مزدوری دا سوال نہیں کریں دے تے ہنوی ہدایت یافتہ. ساری قوم کٹھی تھی کہ سوچن لگ گئی چھوڑو رسولہ کو پہلے حبیب نال نبڑ گھندے ہیں. اے بنا گئے حمیتی یہ سارے انہیں مخاطب ہوئے. کہیں سوٹا چاہتے کہیں ڈنڈا چاہتے کہیں پتھر چاہتے. یہ ہونے منٹ دے اندر حبیب کو درکینے ہیں. میں سامنے تھین آکھن لگن بچے یتیم کرواونے نہیں اپنی گھر والی بیوہ کراونی ہے. چل چلا جا اپنے خیمے دے اندر اپنا کام کار کر. تیدا کیا واسطہ ہے رسولہ نال؟ اللہ فرمائے دے ایمان علا بزدل کوئی نہیں ہوندہ. ایمان علا جرت دا پہاڑ ہوندہ نہ دے. ایمان آلہ بندہ اپنے بچے دی زندگی دی پرواہ نہیں کریں دا ہوندہ. ایمان آلے بندے کو اپنی جھونپڑی تے اپنی بیوی دی کوئی فکر کا نہیں ہوندی. ایمان آلے بندے کو اپنے نال تے نال دا اپنے مال تے اپنے رزق دا کوئی پرواہ کا نہیں ہوندی. اللہ فرمائے دے ساری قوم دھمکاون لگ گئی ڈراون لگ گئی. حبیب ڈردا نہیں پیا حبیب دھمکیندہ نہیں پیا حبیب پریشرچ نہیں پیاندہ. حتیٰ کہ وٹھے پتھر سوٹے چاہ کے حبیب کو مارن لگ گئے. حبیب سر تلے کیتا ہویا ہے. قوم دے سوٹے برداشت کریں دا کھڑے. اللہ فرمائے دے میں کو حبیب دا ایمان کی میں پسند ہے. حبیب سوٹیاں دی بارش جا کھڑا ہویا ہے لیکن والوی چوپ کہنے کی دی کھڑا. میں اللہ دی توحید دا واز سنیں دا رہ گئے. قوم دے تانے برداشت کریں دا رہ گئے. میں اللہ دی وحدانیت بھی بیان کریں دا رہ گئے. قوم دے سوٹے برداشت کریں دا رہ گئے. میں اللہ کریم دی توحید دا پرچار بھی بیان کریں دا رہ گئے. 23 سپارہ ہے پہلی آیت ہے تے این حبیب نجار دا خطاب توحید والا شروع ہے. ایڈو سوٹے لگ دے بین ایڈو پتھر لگ دے بین. نہ بچے دی پرواہ ہے نہ بالے دی پرواہ ہے نہ بیوی دی پرواہ ہے نہ زمینیں دی پرواہ ہے نہ اپنی جھونپڑی تے مکان دی پرواہ ہے. او لوگوں نبی دے گستاخ کو رہا کرنے والے ہو اپنے کرسیوں دی پرواہ کرنے ہو. میں تو کو کی میں ایماندار آکھاں اپنے عہدے دی پرواہ کرنے ہو. میں تو کو کی میں مسلمان آکھاں نبی دے گستاخ دے ہوتے شفقت دا ہاتھ رکھن دیواری اپنی پراپرٹی دی پرواہ کرنے ہو. اللہ فرمائے دے تسا ایمان تو کھورے ہو. اے دیکھو اے ہی وے مجاہد اسلام اے ہی وے موحد اسلام اے ہی وے ایماندار تے پکا مومن. ایڈو سوٹے برداشت کریں دا کھڑے ایڈو ڈنڈے برداشت کریں دا کھڑے. اللہ دی توحید بھی بیان کریں دا کھڑے. ایمان دے معاملے ذرہ برابر بھی کمپرومائز نہیں پیا کریں دا. آدھا کیا پہ
وما لی لا اعبد الذی فطرنی وإلیہ ترجعون اتخذ من دونہ آلہۃ یردن الرحمن بضر لا تغن عنی شفاعتهم شیئا ولا ينقذون انی اذا لفی ضلال مبین انی آمنت بربکم فاسمعون قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ حبیب نجارے جڑا رسولیں دی گستاخی برداشت، بولو یار بولو، جان تا دے دیتی ہے لیکن سیر تلے ساٹھ کے چپ نہیں سی کی تھی۔ نبییں دی گستاخی، بولو اللہ کو کیویں جند دے سو، مر کے اللہ دی بارگاہ کیویں ویسو، حوض کوثر دیاں امیداں کیویں رکھ دے ہو، نبی پاک دے گستاخاں دی کنڈ تھپانا لے ہو، نبی پاک دے گستاخاں کو رہا کر کے پروٹوکول دے منوالے ہو۔ اللہ فرمائے دے کوئی تو آدھے اندر ایمان نہیں، ایمیں چھڑے نعرے لائی ودے ہو اسلام تے ایمان دے، ایمان ہے اے خیمے چراہنا لا، اے جھونپڑی چراہنا لا، لیکن رسول دی گستاخی دے معاملے برداشت نہیں پیا کریں دا، اللہ دی توحید دا باز سنیں دا کھڑے، ساری قوم رل کے مرے جے آخرکار حبیب کو شہید کر دیتے نے۔ اللہ فرمائے دے خون دا قطرہ اجا زمین تے کائنا ڈٹا، ساری رحمت نے اعلان فرمائے کی لدخل الجنہ، اے حبیبہ جنت تیرے واسطے انتظار ہے، اے جنت تیرے واسطے حاضر ہے، حور و غلمان تیرے واسطے حاضر ہیں، میرے سارے انعام تیرے واسطے حاضر ہیں، میں اللہ دا دیدار تیرے واسطے حاضر ہے۔ اے جڑے ویلے جنت دے اندر گئے پروٹوکول تے قدر تے احترام ڈٹھے سی، آکھن لگے قال یا لیت قومی یعلمون، ہائے افسوس میری قوم کو پتہ چل ویندا اللہ نے رسولیں دی حمایت کرن دے بدلے چ کتنا پروٹوکول عطا کیتے، اللہ نے گناہ معاف کر دیتن تے اللہ نے عزت داریں لوگیں دی لسٹ شامل فرما لیتے۔ ایمان کیو جیاں بناوڑے جیو جیاں، تھکے بیٹھے ہو سمجھ دے بیٹھے ہو، ایمان یو جیاں ہوئے جیویں یہ جتنا جیویں قاری ابو بکر سے فرمے دے پر جے جڑے پینترے تبدیل کرو، جیویں شہیداں پہ مارو، جیویں جو باتاں کر کے قوم کو مطمئن پہ کرو، رسول پاک دی گستاخی پاکستانیہ کو برداشت، بولو چاہے حبیب نجار دی طرح جان قربان کرنی پوے کرن پہ، بولیں دے نہیں بے انشاءاللہ۔ یہ صرف نعرہ نہیں، حکومت کو چاہیدہ آزما کے دیکھے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی سارے کے برداشت نہیں ہو دی۔ یہ ملک امام کائنات دے کلمے دی بنیاد تے قائم کیتا گئے اور بنا گئے، یہ ملک جراہن والا نبی پاک دی گستاخی برداشت نہیں کر سکتا، جان دیونی پائے گی دے دے سو، ٹھیک ہے جی میں دل دی کر، اللہ بھی ڈھیل دیں دے، اسائیں واسطے چوپی کر ویندے ہوں بعض دفعہ جو رب دے قرآن تے سا کوئی یقین ہے۔ اللہ نے فرمایا انا کفیناکا، اے میرا پیغمبر تیرے نال گستاخی کرنا لے، تیرے نال مخول تے مذاق کرنا لے کو میں کلہ رب کافی ہوں، اور انشاءاللہ رب کافی ہے۔ رب اپنے رسول نال اتنا پیار کریں دے، جو رسول اگر انگلی دا اشارہ کرے رب چاندر ٹکڑے کر دے وے، رسول اگر اپنا چہرہ انور آسمان دو پھیرے رب کی بلا تبدیل کر دے وے، تے رب رسول دی گستاخی برداشت کر سکتے نہیں۔
وہ ساری اکثر ہے کی دی مثال ہے نائی والے چھتے نا آپ سامنے آپ ہو سام یہ پتہ لگ بو سی کہیں کو سمجھ آئی ہے کہیں کو نہیں آئی انہیں کو چنگی طرح تے سمجھ آ گئی جنہیں کو میں مخاطب ہاں یہ آپ پتہ لگ ویسے جن جی رہے سو جی چیسو اللہ فرمائے دے ایمان کیڑی شاید گال کیڑی شادی کرنا پیا بولو اکثر آدمی یار مول صاحب والدین دے حقوق بیان کرنے چاہیے میں دا نہیں ایمان بیان کرنا چاہیے آپ میں حقوق پورے تھی کوئی آدھے مول صاحب حقوق و لباس بیان کرنے چاہیے میں دا نہیں ایمان دی اہمیت رسنی چاہیے مریض جو ڈاکٹر کو ونجے ڈاکٹر اگر ہوں مرض نزل زکام کھانسی دا اگر دوا دے تو کوئی ڈاکٹر کوئی نہیں آدھا تو وہ چوکھائی کدے ہی نہیں تھی دا کیوں ویندے ہو 2,000 5,000 فیساں بھر کے سپیشلسٹ کو چیک کر ویندے ہو او نزل کھانسی دی وجہ تلاش کریں دے اون وجہ دا دوا کریں دے جلے وجہ ختم تھی بیماری آپ پہ ختم کیا خیال ہے وجہ اے ایمان کوئی نہیں سارے ادب کی میں آوے ایمان کوئی نہیں سارے حیا کی میں آوے اللہ کریم فرمے دے ایمان پیدا کرو یا اللہ کی میں پیدا کری دی اللہ فرمے دے ایمان میں کو بڑا پسند ہے یا اللہ کہنا اللہ فرمے دے ایمان ہی میں بڑھاؤ جی میں فرعون دی بیوی سیدہ آسیہ دا ایمان ہے تھاکتا نہیں رہا ہے سننا چاہتے ہو قرآن آسیہ کوئی میں لٹائے فرعون نے فرعون دے ظلم کو تو واقف ہو نا لٹا کے زیورات لاہن سی لہا کر کے ہتھیں پیریں تے میخاں ٹھوک دی چنسی آکھن لگے گھر دی تم بیوی ہو کے کلمہ نہ پڑھیں گی جان کھن بدن وچ میخاں تو جھلیں گی تینوں چھڑانا کسے نہیں آسیہ دے ہوتے ظلم و ستم پیا کریں دے آخر چاکھن لگے اے محلات تیدے اے مکان تیدے اے سرمایہ تیدہ اے بینک بیلنس تیدہ اے پیسہ تیدہ اے جداد تیدی صرف دل دے وچو ایمان ختم کر لے اللہ فرمے دے آسیہ ہی نے لیٹی ہوئی ہے آسمان دو اپنے اداس بجان نظران چاکی جنسی اور آکھن لگے پروردگار عالمہ تیدہ مکان کتا ہے جڑا تے ایمان دے بدلے جتا کرنا اللہ فرمے دے میں میڈو ڈیٹھے سی میں اللہ پاک نے جلدی جلدی ایک ایٹ سونے دی ایک ایٹ چاندی دی گارا کستوری دا منٹے سکینٹے دے اندر مکان تعمیر کر دیتا میں اللہ پاک نے جنت دے دروازے کھول کے آسمان دے پردے کھول کے میں اللہ نے فرعون دے سامنے لیٹی ہوئی آسیہ دیاں نظران جنت دے مکان دی طرف کر دیتیاں ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين اللہ فرمائے دے آسیہ دے ایمان دی طرح ایمان بناؤ مارا کھامیا پومن تے پشتے نہیں ہٹنا ایمان آسیہ دا دیکھو میں اللہ کو بڑا پسند ہے جائیداداں دی لالچ نہیں آئی دنیا دی لالچ نہیں آئی یا اللہ کیوں جی ایمان ہونا چاہیے اللہ فرمے دے ایک بیا ٹولا ایمان آجیں دا قرآن اچ موجود ہے جن دا ایمان میں کو بڑا پسند ہے آئے پہلے ایمان دا مقابلہ کرنے لیکن تھوڑی دیر دے بعد اکھاں کھول گئے نے اللہ نے دل دے اندر ایمان عطا کر دیتے آدھے کھڑن آمنا برب موسیٰ و ہارون اے فرعون اسا کو تری جائیداد دلوڑ نہیں اسا سارے دے سارے جادوگر موسیٰ تے ہارون دے رب تے ایمان گھنے اگو فرعون آکھن لگے لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ ثُمَّ لَأُصَلِّبَنَّكُمْ أَجْمَعِينَ سجاحت
ہاتھ تے کھبی لت کھبا ہاتھ تے سجی لت کٹ کے تو کو سولی تے چڑھا رہے سان تسا کیا پہ کریں لے ہو اللہ فرمائے دے بندے غریبان جھونپڑے چرہن لیان اے تا دنیا دی لالچ رکھے ہے کھڑے آن لیکن جن ملے دل ایمان آ گئے جرت آ گئی ہے ایمان آ گئے تا شہادت تا جذبہ آ گئے ایمان آ گئے تا ناموس رسالت دفاع دا طریقہ آ گئے اگر ایمان آ گئے اللہ دی ذات توکل آ گئے اگر ایمان آ گئے استقامت دے پہاڑ بنے کھڑن اگر ایمان آ گئے زہد تے تقوی دے بادشاہ بنے کھڑن فرعون کو للکار کے آکھن لگے فاقضی ما انت قاض جی میں دل دیئے کر ساڑے پرو مجبوری ہے اسا موسیٰ دے رب تے ایمان گھنے ہے مرن تا گوارا ہے لیکن رب دا دیتا ہویا ایمان چھوڑنا گوارا اے ایمان دی لذت اے ایمان سا کچھ چھوٹا جہاں مسئلہ پڑے اپنی سیاست اپنے بے معاملات اپنے بے پہلو اپنے بے الو اسا سامنے کر کے سدھے کرے دیں نہیں پیغام اہل حدیث کانفرنس دا پیغام ہے کہ ہر معاملے اس کمپرومائز کیتا وہیں سکدے لیکن ایمانیات اور ایمان دے معاملے چا رب دی توحید دا مسئلہ ہوئے رب دے رسول دی رسالت اور حرمت دا مسئلہ ہوئے اہل حدیث کٹنا تا گوارا کر سکدے پر کمپرومائز کرنا گوارا نہیں کر سکتا اللہ رسول دا ایمان نبی پاک دی تعلیم ہوئے کیسا ملک ہے جنہی بنیادی کلمے تے ہوئے تے اسلام نظرے نا اسلام رو رو آہیں بھریں دا در در تے ویندہ تے گل کوئی نہ لیندہ سب تو زیادہ مظلوم اگر ہے تا اسلام ہے اللہ فرمائے چاہندے ہو امن وہ ہاتھ کھڑا کرو جڑے امن چاہندے ہو جزاک اللہ خیر ماشاءاللہ امن چاہندے ہو نا جی حضرت شاہ صاحب تشریف گھنن آخری باتاں ایمان بنیاد اللہ کریم دے ہر قسم دے فضل دی توجہ میری طرف ایمان ہی ودیاں ہونا چاہی دے جی میں حبیب نجار دا ایمان آئی سنی بیٹھے ہو نا ایمان ہونا چاہی دے جی میں حضرت سیدہ آسیہ دا ایمان آئی ایمان ہونا چاہی دے جی میں موسیٰ علیہ السلام تے ایمان آنن والے جادوگران دا ایمان آئی حضرات عظمت مل دیئے تا ایمان نال رفت مل دیئے تا ایمان نال برکت مل دیئے تا ایمان نال شان و شوکت مل دیئے تا ایمان نال عزت وقار مل دے تا ایمان نال ایمان رب دے فضل دی بنیاد ہے ایمان برکت دی بنیاد ہے ایمان رحمت دی بنیاد ہے آخری باتاں تو سامنے عرض کرنا چاہنا یا اللہ کی وجہ ایمان ہونا چاہیے ہے اللہ فرمے دے اپنا ایمان ہی میں بڑھاؤ جی میں حبیب نجار دا ایمان ہے ایمان ہی میں بڑھاؤ جی میں سیدہ آسیہ دا ایمان ہے میں بناؤ جی میں موسیٰ دے ہوتے ایمان آنا لے جادوگران دا ایمان ہے آخری بات اللہ فرمے دے ایمان ہی میں بناؤ جی میں نبی دے یاران دا ایمان ہے جی میں صحابہ کرام دا ایمان ہے جی میں امام کائنات دے دوستان دا ایمان ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا تم بھی فقد اہتداؤ کردار صحابہ دے کردار دی طرح ایمان صحابہ دے ایمان دی طرح عقیدہ صحابہ دے عقیدے دی طرح حضرات محبت رسول صحابہ کرام دے محبت رسول دی طرح اللہ پاک نے فرمائے میں نبی دے یاران دے دلان دا امتحان کی دم اولائک اللذین امتحن اللہ قلوبہم للتقوی جڑے والے رب نے امتحان گن دے اللہ پاک نے نبی دے صحابہ دے دل نہ دے ہوتے آپ ایمان لکھ چھوڑے اللہ فرمے دے اولائکا کتب فی قلوبہم الایمان
کاتبا رب نے آپ لکھ دیتے صحابہ دے دلاں تے ایمان اللہ دا لکھیا ہویا ایمان اتنا مضبوط ہے صحابہ مصیبتاں برداشت کرنے رہ گئے لیکن اللہ دا لکھیا ہویا ایمان نہ مٹن دیتوں نے صحابہ ازمیشاں برداشت کرنے رہ گئے لیکن ونوی اللہ دا لکھیا ہویا ایمان داغدار ہونے دیتا اللہ فرمے دے میں نبی دے یاراں دا ایمان بڑا پسند کیتے میں کوئی نہ دا ایمان بڑا پسند ہے عزت انہ کو عطا کیتی ہم انہ دے ایمان دی وجہ تو عظمت عطا کیتی ہم انہ دے ایمان دی وجہ تو شان و شوکت عطا کیتی ہم صحابہ دے ایمان دی وجہ تو جنت دے سارٹیفکیٹ عطا کیتے میں صحابہ دے ایمان دی وجہ تو مدد دے نصرت عطا کیتی ہم صحابہ دے ایمان دی وجہ تو اللہ فرمائے دے ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون عزت دا معیار برکت دا معیار امن اللہ دا ہر قسم دا فضل توحید سنت دی پہچان یہ ساریاں اگر نعمتاں چاہیدیاں ہنوے تو اپنے ایمان کو ٹھیک کرو ایمان دی اصلاح کرو ایمان اصل بیس ہے بنیاد ہے رب کو ایمان بڑا پسند ہے رب جدہ رحمت کرنا چاہے ایمان دے دے ایمان صحیح نہ ہوئے شکل نال رب رحمت نہیں نازل کرے دا دستاران دیکھ کے قوم قبیلے دیکھ کے حسب نسب دیکھ کے مال و زر دیکھ کے عہدے دیکھ کے رب عزت دیاں چادرہ نہیں پویں دا رب امن نہیں پیدا کرے دا مکے دے حالاتاً ظاہر الفساد فی البر والبحر فساد ہی فساداً خشکی اندر فساد تری اندر فساد امام کائنات ایمان دی دعوت لے کے آئے آپ نے دعوت ایمان کو عام کیتا ایمان دی دعوت عام ہو دی گئی رب مکے کو امن دا شہر بنے دا گیا حضرات اگر چاہتے ہو امن آوے چار دیواری اندر علاقے اندر پنڈ اندر وسطی اندر ملک اندر دنیا اندر تے ایمان کو لازم پکڑو ایمان دی اصلاح کرو ایمان دل قابو کرو اللہ ملکوں دنیا کو علاقے کو امن دا گہوارہ بھی بنے سی ہر قسم دا فضل بھی نازل کرے سی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین